دے دے نے چورے والے پیرے نا پیار دے دے نے ایک نظر کر دے دے تے تار دے دے نے چورے والے پیرے نا پیار دے دے نے ایک نظر کر دے دے تے تار دے دے نے وزیر اعظم محمد فاروق چوہائی صاحب کے بیٹے آئے سورے والے پیر اینا پیار دے دے والے پیر اینا پیار دے نظر کر دے سارے دوست جدو اللہ ہی اللہ کہنا سارے دوستوں نے بولنا سارا مجمع گل کرے گا اللہ ہی اللہ ماشاء اللہ وزیر اعظم صاحب کے دونوں شہزادے پڑھتے پہ نا قصیدہ تو سارے دوستوں نے اللہ ہی اللہ نال کہنا ہے سبحان اللہ منزل ساڈی اللہ ہی اللہ منزل ساڈی اللہ منزل ساڈی اللہ ہی اللہ منزل ساڈی اللہ اللہ
امتیاز صاحب نے سارا لائٹنگ کا پروگرام انہوں نے کیتا ہے.